یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، او ایمان والیو، قوا انفسکم، اپنے آپ نو بھی بچاؤ، وَأَهْلِيكُمْ، اپنے دھیاں پتر تے بیوی تے گھر والے انہاں نو بھی بچاؤ۔ میرے مولا کدے کولو بچائیے؟ گرمی کولو، سردی کولو، میرے مولا موسماں کولو، میرے مولا دشمناں کولو کدے کولو بچائیے؟ ایڈا وڈا محل تے بنایا ہے، بار موٹا جہا بوا بھی لایا ہے، بار مضبوط تالے بھی لائے نے، اندر کیمرے بھی لائے نے، ساریاں نگرانیاں کیتیاں نے، گارڈ بھی کھڑے کیتے نے میرے مولا۔ ہن کدے کولو بچائیے؟ فرمایا نارا، کدے کولو بچانا جے؟ آگ کولو بچانا جے۔ تے پتر تے تھی تے نواسا تے پوترا تے دوترا او تواڈیاں اکھاں دے سامنے بوا کھول کے باہر نکلے، صرف دھوپ دے اتے نکلے، نکلن دیندے ہو کہ نہیں؟ ہیں جی نہیں نکلن دیندے، دوڑ کے باہر آندے ہو تے پتر تے دوترے تے پوترے نو گلے لا لیندے ہو۔ او پتر گرمی بڑی ڈاڈی ہے، دھیان کر میرے بچہ اندر رہ، کہ دنیا دی گرمی ڈاڈی ہے نا تے یاد رکھیو جیڑی جہنم دی آکے آپ نے فرمایا 500 سال بندہ جہنم تو دور ہوئے گا، اتھے بھی انہوں گرمی تے حرارت محسوس ہوئے گی۔ 500 سال ایک بندہ ٹردا رہے، 5 صدیاں، اینی دور جہنم ہے، اتھے گرمی بندے نو محسوس ہوئے گی کہ جس جہنم دے وچ ڈالیا جائے گا۔ اللہ دی پناہ کہ فرمایا پھر ٹکو نہ اپنی اولاداں نو تے اپنے آپ نو ہی ٹکو، کہ نال آکھیا ہے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا، انہاں نو حکم دیندے رہو۔ وَأْمُرْ، امر کہندے نے ایک وار نہیں، 2 وار نہیں، 3 وار نہیں، بار بار صبح شام دوپہر رات حکم دیندے رہو، کہندے رہو، ہو کے دیندے رہو۔ اس گل دے اہلکا، اپنے گھر والیاں نو، دھیاں نو، پتراں نو، زنانی نو کی کہنا جے؟ بالصلاۃ، کیدا کہنا ہے؟ نماز دا کہنا وے۔ میں کی کراں جی؟ پتر تگڑا ہو گیا وے، وڈا ہو گیا وے، ہن گل کراں تے اکھاں کڈدا ہے، ہن کواں تے بولدا ہے میرے مقابلے وچ۔ میں کی کراں جی؟ میں اپنی عزت پیا بچانا وا، نا نا عزت نہ بچاؤ، عزت دیاں حفاظتاں تے میرا رب خود کرے گا۔ تانوں حکم کیے؟ انہاں نو حکم دیندیاں رہنا نماز دا، وَاصْطَبِرْ عَلَيْهَا، حکم بھی دینا جے تے آپے بھی اتے پکیاں رہنا ہے کہ نہیں؟ ہاں پتر میں ذرا میچ ویکھاں، تو ذرا نماز پڑھ کے آ، ہے اے پتر میں ذرا سوٹا مار لاں اے ٹوکے دا، تو ذرا نماز پڑھ کے آ۔ نا میاں نا، انہوں کہنا ہے تے پہلے آپے بھی اٹھنا ہے، نماز ال جانا ہے۔ انشاءاللہ کہن دی لوڑ نہیں پوے گی، اللہ خود دل وچ پا دے گا کہ میرا بڈھا پیو سردیاں دے وچ صبح صبح او دھندا پیاں نے مسجد دی راہاں وچ ہنیریاں وچ جا رہے ہے۔ اے جے ترغیباں جڑا قرآن دیندا ہے تے اے سانو ساریاں چیزاں لبدیاں پیاں نے اللہ دی طرفوں تے او دی عنایت ہے۔ لہذا جیڑا وقت گزردا ہے نا تہاڈا مسجد دے وچ او قیمتی